السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين۔ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول بھاویں مٹی مل نہیں پینا۔ اتے مٹی تے تھلے مٹی تے مر کے مٹی وچ رہنا، آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ بہنا۔ شیطان جو کہ میرا اور تہاڈا ازلی ابدی دشمن ہے، اور بارگاہ خداوندی کے اندر یہ دعویٰ کر کے آیا ہے کہ اللہ میں انساناں نو ہر طرف تو گمراہ کرن دی پوری کوشش کراں گا، اور وہ اپنے اس دعوے نو ثابت کرن واسطے ہر طرح دی کوشش کرتا ہے کہ میں انساناں نو گمراہ کراں۔ اور وہ دے گمراہ کرن دے کئی طریقے نے، اور انہاں طریقیاں دے وچوں ایک طریقہ یہ بھی ہے کہ وہ انسان دے دل چ ڈر پیدا کرتا ہے۔ امیر دے دل وچ ہور طرح دا ڈر تے غریب دے دل چ ہور طرح دا ڈر۔ غریب دے دل چ ڈر پیدا کرتا ہے بے تو مولانا دی تقریر سنی ہے، انہاں آکھیا ہے کہ سود نہیں کھانا چاہیے، انہاں آکھیا ہے کہ گانا بجانا حرام ہے، تے تو تے دکان پائی ہوئی ہے، لوکاں نو گانے بھر کے دینا ہے،
ایڈا بھی سیریس نہیں ہو جائے دا تقریراں سن کے، بس سن لئی گل مک گئی۔ تو کاروبار چھڑ دیں گا تو تیرے بچے تے سڑک تے آ جان گے۔ تو بینک چ ملازمت کرنا ہے، تیرا سارا سسٹم ہی سود ہے۔ تو کاشتکاری کرنا ہے، تو سود لے کے تو سارا کچھ چلانا ہے، تو جو سود چھڑ دیں گا تو تباہ ہو جائے گا۔ غریب دے دل چ ڈر پاندا ہے بچیاں دی روزی روٹی دا۔ امیر نو چونکہ روٹی دا روزی دا ایڈا مسئلہ نہیں ہوندا، کھان پین وافر ہوندا ہے، او دے دل چ ہور طرح دا ڈر پیدا کردا ہے۔ او دے دل چ ڈر پیدا کردا ہے V8 تیرے تھلے، کوئی 4-5 گڈیاں اگے نے، 4-5 پیچھے نے، کوئی 14-15 گن مین نے۔ تو ہن V8 چو لت کے تے مسجد دیاں ٹٹیاں صفاں تے جا کے نماز پڑھے گا، لوگ کی کہیں گے؟ تو وہ ماڑا جا مولوی ہے، وہ دے کول جا کے مسئلہ پوچھیں گا، لوگ کی کہیں گے؟ تو علاقے دا MP MN وڈا بندہ ہے، تو مسیت اذان کہیں گا، لوگ کی کہیں گے بھی ساڈا MN صوفی ہو گیا ہے۔ لوگ کی کہیں گے؟ آ ڈر، اور ایڈا وڈا ڈر ہے کہ انہیں بڑے بڑے بندیاں نو گمراہ کر چھڑے۔ بڑے بڑے بندے عقیدہ سمجھ چکے نے، عقیدہ قبول نہیں کردے، کیوں؟ لوگ کی کہیں گے؟ بڑے بڑے بندے اکھیں رفع الیدین دیاں حدیثاں پڑھ چکے نے، رفع الیدین نہیں کردے، کیوں؟ لوگ کی کہیں گے؟ یہ لوگ کی کہیں گے، یہ تو ایک بت بن چکے ہے، ایسا بت جڑا بندیاں نو اللہ تو دور کردا ہے۔ ایسا ڈر جڑا ڈر انساناں نو اللہ پاک تو، دین تو، شریعت تو، قرآن تو دور لے کے جا رہے۔ جے کتے تھوڑی جی محنت کر کے آپاں یہ ڈر کٹ دئیے نا، میں کوشش کرانگا کہ تہاڈا ڈر مکاواں، تے تسی کوشش کرنی ہے باہر جا کے لوکاں دا ڈر مکاؤ۔ تسی ڈر کے مکانا ہے، تسی تے انشاءاللہ کہنے لگا بھی ڈری جاندے جی، انشاءاللہ صحیح نہیں لگ رہا۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا ثم جعلناک علی شریعت من الامر فاتبعها ولا تتبع اهواء الذین لا يعلمون انہم لن یغنوا عنک من اللہ شیئا وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُهُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ وَاللَّهُ وَلِيُّ الْمُتَّقِينَ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم جی اسی تواڈے واسطے ایک مکمل شریعت بنا دیتی ہے، مکمل تواڈے واسطے ضابطہ حیات بنا دیتا ہے، تواڈے واسطے مکمل زندگی گزارن دے طور تے طریقے بنا دیتے نے، اور اس شریعت دا نام اسی دین حنیف رکھیا ہے، اسلام رکھیا ہے۔ فتبعہا، اے میرے محبوب پیغمبر اس شریعت دی پیروی کرو۔ اصل وچ اللہ پاک نبی پاک نو مخاطب کر کے امتیاں نو پیغام دینا چاہتے نے۔ فتبعہا، دین دی پیروی کرنی ہے، اسلام دی پیروی کرنی ہے، شریعت دی پیروی کرنی ہے۔ حضرات محترم، ایک شریعت ہے، ایک طبیعت ہے، ایک عصبیت ہے، تین چیزاں، ایک شریعت ہے، ایک طبیعت ہے، ایک عصبیت ہے۔ اللہ شریعت نو تابع نہیں کرنا طبیعت دے، شریعت نو طبیعت دے تابع نہیں کرنا، جویں اسی کرنے ہاں مٹھیاں مٹھیاں حدیثاں، مٹھیاں مٹھیاں سنتاں جڑیاں طبیعت نو پسند آئیاں، جڑیاں طبیعت نو چنگیاں لگیاں، مٹھیاں مٹھیاں تقریراں جڑیاں عوام نو چنگیاں لگیاں، تسی انہاں تے عمل کردے ہو جڑیاں طبیعت نو چنگیاں لگدیاں نے، تے اسی او بیان کرنے ہاں جڑیاں تانوں چنگیاں لگدیاں نے۔ ہے اللہ اللہ اللہ، اسی اپنی شریعت نو طبیعت دے تابع کرنا چاہنے ہاں۔ اللہ اسی مولوی تانوں وظیفے بھی او دسنے ہاں، آ وظیفہ کرو رزق مکے گا ہی نہیں، آ وظیفہ کرو راتوں رات کروڑ پتی ہو جاؤ گے۔ جنت دوزخ دے اسی تانوں وظیفے بھی نہیں دس دے۔ میں تے حیران ہاں مولویاں تو، یہ وظیفہ کرو راتوں رات امیر ہو جاؤ گے، یہ وظیفہ کرو آپ کی اولاد سے رزق نہیں ختم ہوگا، تے جنت دوزخ دے وظیفے کتے گئے؟ وہ نہیں دسنے۔ اللہ اللہ فرمایا فتبعہا، شریعت نو طبیعت دے تابع کرنا، کہ کرنا ہے؟ ہاں نہیں کرنا، شریعت نو طبیعت دے تابع نہیں کرنا، بلکہ اپنی طبیعت نو شریعت دے تابع کرنا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، طبیعت بدل دی رہندی ہے، شریعت بدل دی نہیں بدل دی، طبیعتاں وکھریاں وکھریاں نہیں، شریعت وکھری وکھری نہیں۔ کہ طبیعت دا ہے حال کرو گے، میں جدی گل کراں اے بھائی جان ناراض نہ ہومن، میں جدی گل کراں آوی بھائی جان ناراض نہ ہومن، میں جدی تقریر کراں ادھروں بھی مینوں پیسے لبن لگ جان، میں کوئی جدی گفتگو کراں فلانا بندہ بھی جیب وچ ہاتھ پائے تے جنے ہیگے نے سارے مینوں دے دے، میں کیدی طبیعت نوں ویکھاں گا؟ میں کس کس کی طبیعت کو دیکھ کر گفتگو کروں گا؟ چھوڑو طبیعتوں کو۔ جب سے ہم نے لوگوں کی طبیعتوں کو دیکھنا شروع کیا، فتبعہا، طبیعت نو شریعت دے تابع نہیں کرنا، بلکہ شریعت اللہ اپنی طبیعت نو شریعت دے تابع کرنا ہے۔ اللہ اللہ جو اللہ دا دین کہے، جو رب دا قرآن کہے، جو میرے پیغمبر دا فرمان کہے او دے تے عمل کرنا ہے، جو کملی والا کہہ دے بے او دے تے عمل کرنا ہے۔ محمد محمد پکام دا چلا جا، محمد محمد صلی اللہ علیہ وسلم،
محمد محمد پکاؤندا چلا جا ایہو گیت سمسام گاؤندا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سر خاک پاوندا چلا جا تے بدعت دے سر خاک پاوندا چلا جا محمد محمد پکاوندا چلا جا ایہو گیت سمسام گاوندا چلا جا اللہ اللہ میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو دو کم کر لیں گے نا شریعت طبیعت نو شریعت دے تابع کران گے پھر ایک تیسری شے آ جائے گی وہ کیڑی ہے عصبیت کی ہے عصبیت آئی میں گل تانوں ذکر کرنی ہے آئی میں بیان کرنا ہے مینوں دین سمجھ اندر آ گیا ہے مولانا مینوں پتہ لگ گیا ہے داڑھی رکھنا فرض ہے مینوں پتہ لگ گیا ہے عقیدہ توحید تو بغیر نجات نہیں لیکن میں داڑھی تا نہیں رکھدا رکھ لواں گا میرے سجن کی کہیں گے میرے یار کی کہیں گے مینوں پتہ ہے جدو کو بندہ فوت ہو جائے میں پکا بھابیاں میں پکا اہل حدیث ہاں میری ساری برادری دوسری ہے لیکن مینوں تانے مارن گے جے میں تیجے دن کچھ نہ کیتا چلو میں تیجے دن ایک مولوی بلا لواں گا نال کٹا پکا لواں گا نال تقریر کروا لواں گا جے میں انج نہ کیتا تے برادری والے کہن گے اینا اللہ نے پیسہ دیتا ہے پیو مرے تے کٹا بھی نہیں کھوایا پیو مرے تے کٹا بھی نہیں کھوایا سانو لوگ کی کہن گے لوگوں کا تعصب لوگاں دیاں گلاں لوگاں دیاں باتاں انسان دے ذہن تے سوار ہو جاندیاں نے بڑے بڑے نوجوان نے داڑھی رکھنا چاہتے نے صرف اس واسطے نہیں رکھ دے میرے دوست کی کہن گے بڑے بڑے بندے نے بڑے بڑے پیر نے وڈیاں وڈیاں پگڑیاں سر تے رکھ دے نے انہاں نوں عقیدہ توحید سمجھ وچ آ چکیا ہے لیکن عقیدہ توحید قبول نہیں کر دے کیوں لوگ کی کہن گے بڑے بڑے بندے نے انہاں نوں رفع الیدین دیاں حدیثاں ساریاں سمجھ وچ آ چکیاں نے سانوں ملدے بھی نے سلام لیندے بھی نے آ کے کہندے بھی نے مولانا مینوں 15 سال ہو گئے نے تواڈیاں تقریراں سندیاں اونج ہے میں دوجی پارٹی دایاں ہے میں دوجی پارٹی دیاں لیکن 15 سال ہو گئے نے تواڈیاں تقریراں سندیاں اے دا مطلب تے چنا ہے وے 15 سالاں دے وچ میریاں تقریراں تینوں جو کچھ لبیا ہے او تو مننا نہیں چاہتا کیوں لوگ کی کہن گے لوگ کی کہن گے جنہاں دے دلاں وچ اے ڈر پیدا ہویا ہے کہ لوگ کی کہن گے انہاں نوں اگلی ایت پڑھنی چاہیے انکم لن یغنوا عنک من اللہ شیئا وان الظالمین بعضهم اولیاء بعض واللہ ولی المتقین انہم لن یغنوا عنک من اللہ شیئا اللہ کی عدالت میں یہ تیرے دوست تجھے بچا نہیں سکیں گے اللہ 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 پاک دی عدالت دے اندر تیری برادری نے تینوں چھڑانا کوئی نہیں نماز دے ٹائم تے جو اپنے یاراں دے نال تو بیٹھا رہنا ہے فجر نہیں پڑھدا عشاء نہیں پڑھدا تو آپ ہی مینوں دسنا اللہ پاک پوچھن گے تے اللہ پاک نو کہے گا یا اللہ میں اپنے یاراں نال چلا گیا سی تے نماز نہیں پڑھ سکیا دس خاں بھلا تیرا عذر چل جائے گا نہیں چلے گا پیر جی تانوں عقیدہ توحید سمجھ وچ آ گیا ہے تسی اس عقیدے نو قبول نہیں کردے
کل اللہ پاک نے پوچھیا کیدا کیوں نہیں سی مندا تے اللہ پاک نو کہن گا یا اللہ میں تا نہیں منیا میرے مرید کی کہن گے دس خا بھلا اے بہانہ چل جائے گا یہ بہانہ نہیں چلنا اللہ فرماتے نے انکم لن یغنوا عنک من اللہ شیئا یہ تیرے یارا تینوں رب دی عدالت اندر نہیں بچانا یہ تیری برادری نے تینوں رب دی عدالت اندر نہیں بچانا انہاں ساریاں رل مل کے تینوں کوئی نہیں اللہ پاک دی عدالت تو چھڑا لینا اگے فرمایا واللہ ولی المتقین ایک پاسے تیرے یار نے جڑے تینوں داڑھی نہیں رکھن دندے ایک پاسے تیرے یار نے جڑے تینوں نمازاں نہیں پڑھن دندے ایک پاسے تیرے یار نے جڑے تینوں فلماں چھوڑن نہیں دندے تے دوسرے پاسے کیے واللہ ولی المتقین دوسرے پاسے اللہ دی دوستی ہے ہن فیصلہ تیرے تے آ تو انہاں دی دوستی پسند کرنا ہے کہ رب دی دوستی پسند کرنا ہے یہ ہن تیرے تے فیصلہ ہے اللہ اللہ میں قرب انہاں دی گندیاں بندیاں دیاں یاریاں چ گند ہی لبدا ہے اللہ اللہ برے بندے دی صحبت میں برے بندے دی صحبت میں تے جویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بئیے تے چڑکائیں آن ہزاراں تے چنگے بندے دی صحبت میں تے جویں دکان اتارا سودا پاویں لئیے نہ لئیے ہلے آن ہزاراں اللہ اللہ میں قربان جاواں ایک دوسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ جاسی آیت نمبر 18-19 پڑھی اب دوسرا مقام سورۃ البقرہ آیت نمبر 65 اللہ پاک فرما 165 اللہ پاک فرما دنے یذتبرأ الذین تبعوا من الذین تبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب فرمایا کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت دے اندر انج دے بندیاں نو کھڑا کیتا جائے گا اللہ پاک دی عدالت دے اندر جدو اے پکڑے جان گے نا پھر اپنے پیراں نو لب دے پھرن گے پھر اپنے یاراں نو لب دے پھرن گے اوے مینوں زنا تے لان والیا آ ہن رب دی عدالت اندر گل کرنا او پیر جی میں تے تواڈے کالے ہاتھ چم چم کے چٹے کر مارے سارا تاڈی جناب ہتھاں دا میل تے کوڑ لا چھڈیا چم چم کے میں تواڈے ہاتھ چٹے کر چھڈے آؤ نا رب دی عدالت اندر کھلو نا تسی تے ہی کہندے سو میرے ہاتھ تے ہاتھ رکھ دے میں جانا تے رب جانے میں جانا تے نمازاں جانن میں جانا تے روزے جان آؤ کھا ایتھے کھلو کے گل کرو نا اذ تبرأ الذین تبعوا من الذین تبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب او سارے بھج جان گے سارے نس جان گے سارے دڑکیاں لا جان گے کوئی کم ہونا کوئی کم نہیں آ رہا اے مگر پیر اگے اگے یا اللہ ویکھو جی میرے پیر صاحب نے انہاں نے مینوں آکھیا سی سارا کچھ چھڑ دیو اللہ فرمان گے چل تم ہی اوتھے تے تیرا پیر بھی اوتھے چل اے نقلی پیر بھی اوتھے تے نقلی مرید بھی پرلے پاسے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار آؤ لوگاں دی پرواہ نہ کرو اے میں ویکھ رہا سا رستے دے اندر آندیاں بینر لگے ہوئے نے ہم مسیحی برادری کو کرسمس ڈے کی مبارک دینا چاہتے ہیں اور میرے پراؤ کل رب دی عدالت جانتے ہو یہ کیا ہے یہ کوئی نکی جی گل ہے کرسمس ڈے چھوٹی سی بات ہے یہ اتنی بڑی بات ہے
عیسائیوں کا عقیدہ ہے کہ حضرت عیسیٰ اللہ کا بیٹا ہے اور 25 دسمبر کو حضرت عیسیٰ کی ولادت ہے، یعنی اللہ پاک دے گھر پتر پیدا ہویا ہے ماں تے تریا ہی 2 ووٹاں دی خاطر مبارکباد دین۔ حدیث پاک میں آتا ہے، فرمایا جڑا بندہ کہندا اللہ پاک دی بیوی ہے، اللہ پاک دی اولاد ہے، فرمایا مینوں گال کھڑدا ہے، یہ مجھے گالی دیتے ہیں۔ اللہ فرما ابن آدم مجھے گالی دیتا ہے، اور اینا کوئی نہیں کم آنا اللہ دے بندیا، کدھر لگا پھرنا ہے؟ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر لے، آئے نہ ساریاں یاریاں نو بند کر تے رب والا جا، پکیاں سچیاں یاریاں رب نہ لا لے، او یاری سچے دلوں رب نہ لا، باقی غیراں دا خیال چھڈ دے، او یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے، او یار اپنا بنا لے تو الہ، او یار اپنا بنا لے تو الہ، باقی غیراں دا خیال چھڈ دے، یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے، معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے، او دی داری اُتے ڈیرا لے تو لا، او دی داری اُتے ڈیرا لے تو لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ اللہ اللہ میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين۔ اللہ اللہ میں قربان، صحیح البخاری کتاب الاحکام، راوی کا نام حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ بیان کر دینے، جدوں بھی کو بندہ نبی پاک کل کلمہ پڑھنوا تے آندا نا، اللہ دے نبی نو کلمہ پڑھا دینا، او دے کولو بیعت لیندے نبی پاک، ہاتھ تے ہاتھ رکھ کے نبی پاک او دے کولو وعدہ لیندے، اللہ پاک نال شرک نہیں کرنا، اللہ پاک دے نبی دی پیروی کرنی ہے تے نال نبی پاک اے بھی او دے کولو بیعت لیا کر دے، اللہ نخاف لومۃ لائم، اے میرا کلمہ پڑھن والیا، اللہ پاک دے دین تے عمل کرم دے معاملے دے اندر لوکاں دی ملامت تو نہیں ڈرنا، تو لوکاں دی پرواہ نہیں کرنی، بس تو دین تے عمل کر دے جاندی۔ اللہ کے نبی باقاعدہ بیعت لیتے اس بات کی، ہر نویں مسلمان کولوں بیعت لے جاندی، تو گھبرانا نہیں، لوگ تینوں جو مرضی کہندے پھرن، لوکاں دی تو بالکل پرواہ نہیں کرنی، لوگاں دا کو دین مانے، لوگاں دا تیار لے وے، لوگاں دا تیار لے وے، اللہ اللہ اے روڈ تو کچرا چکن والیاں نو چوڑے کئی جاندے نے تے کچرا سٹن والیاں نو معزز سمجھی جاندے نے، اے لوکاں دا تیار انج دا بنیا پیا ہے، جڑا حرام کھاندا ہے، جڑا حرام کھاندا نو حرام خور کہندے نے، تے جے وہی دعوت پکا لوے تو دیکھو روٹی کھا کے خوش ہوندے نے، او حرام خور ہے، تو او دی دعوت کھا کے کیے بھلا، تم ہی تے دسنا تو او دی دعوت کھا کے کی بن گیا ہے۔ حضرات تیزی وقار لوکاں دا تیار انج دائیے، لوگ کدوں کوئی ایک گل تے رہندے نے، اللہ لوکاں دا تیار لے وے، ہن اعلان ہو جائے بھی بار حرمت رسول دی ریلی ہے، سارے روڈ تے نکل آن گے تے فجر دی نماز ٹائم کوئی مسیح تے نہیں نظر آندا، لوگاں دا یہ حال ہے، آپ لوگوں کے پیچھے لگتے ہیں، لوگوں کا کوئی دین امان نہیں ہے، اسی لیے اللہ کے پیغمبر بیعت لیا کرتے تھے، اللہ نخاف لومۃ لائم،
لوگاں دے معاملے دے اندر اللہ پاک دے معاملے دے اندر لوگاں کو ڈرنا، لوگاں تو ڈرنا کوئی نہیں، لوگاں دی ملامہ سازی تے ملامت سازی تو ڈرنا کوئی نہیں، بس شریعت تے عمل کر دے چلے جانا ہے، شریعتی پیروی کر دے چلے جانا ہے، اللہ پاک مدداں فرمائے گا، اللہ پاک اپنے بندیاں دی کانڈ کدی نہیں لگن دیندا۔ اسلام تو پہلا نا جدو لوگ حج کر دینا، حج کر کے جدو واپس آندے اپنے دروازے چو اپنے گھر نہ جاندے بلکہ کنداں ٹپ ٹپ کے پچھوں دی اپنے مکاناں دیاں چھتاں ٹپ ٹپ کے پھر اپنے گھر آیا کر دے۔ اسلام آیا، اسلام نے نہ چیزاں تو منع کر دیتا، ہر ایک بندہ مسلمان انہیں حج کیتا، حج کر کے تے گھر والے دروازے وچوں دی داخل ہو جانا، لوگ آکھیا ہو انہیں کی کر دیتا، انہیں کی کر دیتا، انہیں تے سارا کام ہی خراب کرتا، ایدہ تے حج ضائع ہو گیا، انہیں ریت توڑ دیتی۔ اللہ پاک نے قرآن نازل کیتا، لیس البر بان تاتوا البیوت من ظہورها ولکن البر، اور لوگوں مکانہ دیاں چھتاں ٹپ کے آنا کادی نے کیے، مکانہ دیاں چھتاں ٹپ کے کارانا کادی نے کیے۔ اس میرے بندے نے دین تے عمل کیتا ہے، انہیں بالکل ٹھیک کیتا ہے، انہیں بالکل درست کیتا ہے، اور جدو تو دین دی پیروی کرے گا لوگ ملامت کرنگے، اللہ پاک تیرا دفاع آپ ہی کر رہے ہیں۔ آسمانہ دا رب موجود ہے نا دفاع کرنے واسطے، تے پھر بندیاں دی کادی پروائے۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا درا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، بڑے بڑے بندے نے بڑے بڑے موقعیاں تے اللہ جاندہ بھابی تے گلابی دا پتہ لگدا ہے ستھر تے، بھابی تے گلابی دا پتہ لگدا ہے ستھر تے۔ آج جڑے 3 دن بیندے نے نا فوتگی ہو گئی، بندہ جانڑا دنیا تو چلا گیا، دریاں وچھا کے بہ گئے تے ایڈیاں ایڈیاں داڑیاں تے تیل لگے تے داڑیاں نو مہندیاں لگیاں ہیں تے بیٹھے نے، آنڑا ہوندا ہے کہ کلام بخشو جی چک لیندا ہاتھ، پھر دوجا ہوندا ہے کلام بخشو جی پھر چک لیندا، چکی جاندا ہے اونج پکا حدیث ہے، اونج پکا جناب بھابی ہے، بھابی بھی کادا بھابڑا ہے، کو بھابی تو بھی اتلیش ہے، ایڈی ایڈی داڑی سو، لیکن اتھی ہاتھ چکے انج کر کے جناب ہاتھ چکدا ہے، دعا بھی منگدا ہے، سارا کچھ کردا ہے، ہیں کیوں کردا ہے؟ صرف اس بات بھی یار سارے چکے نے ہاتھ، آ سارے چکے نے، میں نہ چکاں گا تو یہ کی کہن گے؟ کی کہن گے؟ کھا لین گے؟ کی کہن گے؟ پھیر مار دین گے؟ کی کہن گے؟ کچھ بھی نہیں۔ میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالغفار المدنی حافظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی، وہ فرماندے نے ساڈے علاقے نا کہندے نے ساڈی برادری دی کوئی فوتگی ہو گئی تو وڈا بندہ ستھر تے بیٹھا سی، پکا بھابی ایڈی داڑھی تیل لگا داڑھی تے بیٹھا ہے، ہن جیڑا آوے آ کے کلام بخشو تے ہاتھ چک رہا ہے، ہاتھ چک جیڑا آوے کلام بخشا۔ اچھا پھر عجیب گل ہے جڑے بندے ہوندے نے دعا واسطے کسے دا وضو نہیں ہوندا، وضو تے دور دی گل ہے، ساڈے اپنے جٹ زمیندار بیچارے پٹھے وڈ دے ہاتھ چ داتری پھڑ کے آ جاندے نے، داتری رکھ کے ہاتھ گارے نہ بھرے ہوندے، چلو جی دعا بخشو جی کلام بخشو جی فاتحہ پڑھو جی، لبڑے ہاتھ گارے نال، وہ کہندے نے ہن بیٹھا آ تے او کلام بخشو، منٹ بعد کوئی آکھے ہاتھ چک لیں، کہندے نے میں چلا گیا تے میرے دل چ گل ایسی بھی ہاتھ چکدا تے میں ویکھاں کردا کی، کہندے میں بہ گیا ایک سائڈ تے ہو کے انج کر کے نا تے میں ویکھاں سی بھی کردا کی ہے، ہن مینوں ویکھ کے ہاتھ چکے گا، انہوں بھی کھڑک گئی بھی جے میں ہاتھ چکے نا تے نہ بعد چ مینوں کہنا بھی یہ تو کی کیتا، تے وہ نا اینی دنوں بندہ بھی آ گیا، انہیں آ کے آکھا جی کلام بخشو، تو ادھر کہندے نے ادھر بیٹھا سی میرے نال تے گلاں کیتی جاندے ادھروں نا انج کر کے انہیں انج ہاتھ چک دیتا ایک ہی، اور کی حال چال ٹھیک ہے نا سے ٹھیک ہے، اور چل انج کر کے انہیں ایک ہاتھ نال ہی کلام پڑھ چھڈیا ہے، ایک ہاتھ نال ہی فاتحہ پڑھ چھڈی۔ ہائے ہائے کب تک لوگوں کی طبیعتوں کو دیکھتے رہو گے، کب تک لوگوں کے ماتھوں پہ پلنے والی سلوٹوں کو دیکھتے رہو گے اور لوگوں کی پرواہ نہ کریا کرے۔ میں کیا کرنا جے توں جو ہاتھ نہیں چکیں گا، فرض کرو 12 13 14 15 بندے بیٹھے نے تے توں انج کر کے ایک بندہ آیا نا کلام بخشو جی سارے ہاتھ چک لینے، تو نہیں چکے کی ہوئے گا؟ میں دسنا کی ہوئے گا، ہوئے گا یہ
وہ 13-14 بندے تیرے وال ویکھن لگ جان گے. وہ دعا دو کوئی نہیں منگن کو بٹ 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 تیرے وال ہی ویکھی جان گے بھی یہ کیوں نہیں چکتا پیا. انہوں نے دعا دا گھٹ فکر ہوئے گا, تیرا بہتا فکر ہوئے گا. تو انتظار کرنے بھی کہڑے ویلے دعا مکے. وہ دعا مکے گی تے نال ہی تین پوچھن گے تو کیوں نہیں چکے, تے تینوں نبی پاک دی سنت دسن دا موقع مل جائے گا, تینوں اللہ دے پیغمبر دا طریقہ دسن دا موقع مل جائے گا. تجھے یہ موقع ملے گا اور تو کہے گا بھائی میں نے اس لیے نہیں اٹھائے کیونکہ اللہ کے پیغمبر نہیں اٹھاتے تھے, اور جو کام اللہ کے پیغمبر کرتے تھے وہ آپ 15-14 لوگوں کو کسی کو بھی نہیں آتا. اسی ہاتھ نہیں چکے سنت تے عمل کریے, اسی گستاخ تے تسی نبی پاک دا جنہاں نو طریقہ بھی نہیں آندا وہ سارے ہی جنتی. ہم نے اس لیے نہیں اٹھائے کیونکہ اللہ کے پیغمبر نے نہیں اٹھائے. اللہ کے نبی نے کیا کیا یہ پوچھو 15-14 بندے جو کسی نے بھی پتا. ان للہ ما اخذ ولہ ما آتا وکل شیء عنده بعجل مسمى. یہ دعا میرے نبی نے سکھائی. بس کی کریے سانو یہ ڈر جڑا نا مکائی کھڑا ہے. اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا لوکاں نو راضی کر. وہ کہندے نے نا ایک بندہ باپ بیٹا جا رہے سن تو انہاں گدھا خرید لیا. گدھا بھی پیدل تے آپ بھی پیدل. لوکاں آکھیا کڈے کملے نے سواری کول تے پیدل. انہیں بھی گل تے صحیح دوویں اتنے بہ گئے. تھوڑا جا ہور اگے گیا لوکاں آکھیا کہ ڈے ظالم نے ترس ہی نہیں کھاندے پہ سواری تے دوویں اتنے لوڑ ہوئے ہوئے نے. ابا جی اتنے بیٹھے رہ گئے تے پتر تھلے اٹھ گیا. تھوڑا جا ہور اگے گیا لوکاں آکھیا چنگا ابا ہے اولاداں واسطے پتر اولاداں واسطے پیو پتہ نہیں کی کردے نے, یہ پتر نو توری جاندا تے آپ چڑھ کے اتنے بیٹھا ہے. انہیں گل تے صحیح ابا جی تھلے اتر آئے پتر نو اتنے باہ دیتا. تھوڑا جا ہور اگے گیا لوکاں آکھیا اے کڈا گستاخ پتر آپ چڑھیا بیٹھا تے باپ بیچارا بڈھا تریا جاندا. انہاں میں کیڑے پاسے جائیے یار. انہاں رل مل کے بن بن کے کھوتا تاں چک لیا, موڈیاں تے کھوتا چک کے ترے جان. لوگ ہر بندہ ویکھ کے نا ہن کی ہویا اور تسی راضی نہیں ہوندے, لوگ پھر بھی راضی ہوندے نہیں. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. حضرات تیزی وقار تینہ چیزاں دے اندر تینہ مسئلیاں دے اندر لوگ اس گل دا شکار ہوندے پینے. نمبر 1 عقیدہ توحید اندر, نمبر 2 سنت اندر, نمبر 3 مسئلے پوچھن اندر. سب تو پہلے عقیدے توحید دی گل کرنے آؤ. صحیح البخاری وچ آندا ہے, کتاب عبد الواحی وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خط لکھے مختلف بادشاہاں وال. انہاں وچ ایک خط نبی پاک نے شاعروں وال لکھیا. اللہ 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 ہرقل دا نام ہے. ہرقل وال میرے پیغمبر نے خط لکھیا. حضرت دیا کلبی رضی اللہ تعالی میرے نبی دا خط لے کے پہنچے نے. اللہ انہاں دناں دے اندر جناب بیت المقدس اندر سی. بیت المقدس نو انہاں دناں دے اندر ایلیا کہا جاندا سی. بیت المقدس دے اندر شاعروں موجود ہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خط دے کول پہنچیا. کتھوں خط آیا ہے جی؟ خط مدینہ آیا ہے. کندے ولوں آیا ہے جی؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولوں آیا ہے. وہ کہندا میں اگے بھی دا نام بڑے لوکاں کو سن چکیا ہاں, میں انہاں دا تذکرہ اگے بھی سن چکیا ہاں. یہ رسول ان دا دعویٰ کر دینے. میں خط بعد اندر پڑھاں گا, پہلے میں چاہنا وا کو بندہ اس علاقے دا لب جائے تاکہ اس بندے دے کولوں معلومات لئی جائے. انہیں اپنے جناب سپاہیاں نو کلایا لب کے لیاؤ کو بندہ مکے مدینے دا لب جائے. حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ انہاں جناب دے اندر اتھے آئے ہوئے سن. قافلہ تجارت دی جناب اندر انہاں نو پکڑیا تے بادشاہ دے سامنے پیش کر دیتا. حضرت ابو سفیان نے چونکہ جو کلمہ نہیں سی پڑھایا میرے پیغمبر دی ڈٹ کے مخالفت کر دے سن. فرماتے نے میں شاہ ہرقل دے سامنے کھڑایا, انہیں جی کر کے میں نو خط وکھایا. اے خط جی کر کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آیا ہے. میں انہاں دے متعلق تیرے کولوں چند سوال کراں گا, تو میں نو سوالاں دے جواب دینے نے. تے حضرت ابو سفیان کہندے نے میرے نال جڑے باقی بندے مکے وچوں آئے سن انہیں میرے مگر کھڑے کر دیتے. انہاں نو کہندا ہے
جیڑا گل جھوٹی کہے تسی مینوں دس دینا جھوٹ بولدا پیا ہے۔ حضرت ابو سفیان کہندے نے چونکہ میں تو نبی پاک دا مخالف سا وچوں وچوں دل کرے میں جھوٹ بولا، اگر میں کوئی گل جھوٹی کر دیواں گا نا او دا فائدہ ہوئے گا، بادشاہ دے دل وچ نبی پاک دی محبت نہیں بیٹھے گی، تے جے گل سچی کراں گا تے سچ وچ محمد ہے ہی بڑے سونے نے، سچ وچ ہے ہی بڑے سچے نے، اے دے دل وچ محبت آئے گی۔ فرماندے نے دل کردا سی جھوٹ بولاں پر میں تا نہیں بولیا، میرے پیچھے کھڑے ہوئے بندے کی کہن گے ایڈا بڑا چودھری ہو کے جھوٹ بولدا ہے۔ انج دی سوچ ہونی چاہیے، اے ہونی چاہیے میں نماز پڑھنا گیا تے باقی نمازی کی کہن گے، میں اپنے یاراں وچ جھوٹ بولاں گا، اے ہونا چاہیے، اے ہونا چاہیے۔ اللہ اللہ حضرت ابو سفیان فرماتے نے میں تاں کوئی جھوٹ نہیں بولیا، میں ساریاں گلاں کیتیاں، سچ سچ جواب دیندا گیا۔ جدوں میں سارے جواب مکمل کر لینا تے مینوں کہندا ہے اگر جنہ گلاں دا میں تیرے کولوں سوال کیتا ہے تے تو جواب دیتا ہے، اگر تو جواب سچے دیتے نے پھر ان قریب میرے اس تخت تے بھی قبضہ محمد رسول اللہ دا ہو جائے گا، پھر ان قریب اس تخت تے بھی قبضہ ہو جائے گا۔ تے نال کہندا ہے لو کنت عندہ لغسلت قدمیہ، اگر میں محمد رسول اللہ دے کول چلا جاواں تے میں انہاں دے پیر دھو دھو کے پیواں، میں انہاں دے پیر اپنے ہاتھ، شاہ ہرقل کہہ رہا جے، شاہ روم کہہ رہا ہے، روم دا بادشاہ کہہ رہا ہے، اس وقت دی سپر طاقت دی گل ہے، اگر میں مدینے چلا جاواں، میں کتے مدینے پہنچ جاواں، مدینے جان دیاں خواہشاں پیا کردا ہے، مدینے پہنچن دیاں خواہشاں پیا کردا ہے، اے خواہش تے ساریاں نوں ہے، اللہ مینوں بھی لے جائے، اللہ تانوں بھی جانا دے کہ نہیں جانا، اللہ پاک مینوں بھی لے جائے، اللہ تانوں بھی لے جائے، مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں، دن دن مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں، مدینے دی یاداں سکون دلاں دا تے خاک مدینہ میں سرما بناواں، مکے مدینے تو صدقے میں جاواں، خدا بند بلاوے تے زمزم پلاوے، میں رج رج کے پیواں تے ٹھنڈ پاواں، مکے مدینے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار، کہندا ہے میں مدینے چلا جاواں، پھر کہندا ہے میں نبی پاک دے پاؤں دھوواں، پھر کہندا ہے مینوں بڑی محبت ہو گئی انہاں دے نال، بڑا پیار ہو گیا انہاں دے نال، حتیٰ کہ دلوں انہیں کلمہ پڑھن دا ارادہ کر لیا، شاہ روم نے ارادہ کر لیا کہ میں مسلمان ہو جاؤں، بیت المقدس سے نکلا، ہمس گیا، اور ہمس جاتے ہوئے رستے میں اس نے اپنے ایک عیسائی دوست کو، عیسائی مذہب رکھتا تھا، اس کا نام تھا زغاتر، انہوں خط لکھیا، وہ بھی بڑا بڑا پادری سی، انہوں کہندا ہے یار خط آیا ہے، تیرا کی گمان ہے، تو تورات پڑھیے انجیل پڑھیے، تینوں کی لگتا ہے یہ وہی آخری نبی نے خط لکھیا؟ جنہی دنوں ہمس پہنچیا انہی دنوں خط دا جواب آ گیا، خط دا جواب آیا ہرقل تورات و انجیل اندر جس نبی دا ذکر ہے ہوئی محمد رسول اللہ نے، یہ واقعی ہوئی اللہ دے نبی نے، انہیں ہمت دا بڑا بڑا ایڈا پیلس ہے، پیلس اندر اپنے بڑے بڑے مزیران مشیران جمع کیتا، جمع کر کے سارے پیلس دے دروازے بند کروا دیتے، آپ اچھی جگہ تے کھڑا ہو گئے، انج کر کے نبی پاک دا خط کٹ کے وکھاندا ہے تے لوکاں نوں کہندا ہے اے اس ہستی دا خط ہے، ان قریب
بے خستی پوری دنیا تے دین پھیل جائے گا دا تے میں تانوں مشورہ دینا وا آپاں دا دین قبول کر لئیے آپاں اسلام قبول کر لئیے بس اے دی زبان چو گل نکلن دی دیر اے دے وزیر تے مشیر اے نفرت دی وجہ تو انج دوڑے نے جویں جنگلی گدے دوڑ دے نے واپس پلٹے پہلے تو باہر نکلنا چاہیا اگو دروازے بند نے تے واپس آ گئے انہیں اپنے دل وچ سوچیا انی نفرت کر دین اسلام تو تے جب میں انہاں دے سامنے کلمہ پڑھ لیا تے کی کہیں گے تے بلا کے کی کہندا ہے بلا کے کہندا میں تے میں تانوں ازمانا چاہندا سا تسی عیسائیت تے کنے تو پکے ہو لہذا میں تواڈے نال کوئی گل نہیں حدیث بخاری شریف وچ لکھیا ہے پھر اسے کفر دی حالت وچ مریا اور بعد مفسرین محدثین لکھ دینے ایک خط جڑا ہے نا ایک خط نے نہ سنبھال کے رکھیا کہ دیاں کئی نسلاں تک نبی پاک دا خط تو سنبھالیا رکھیا گیا اس خط دی باقاعدہ عزت کیتی گئی او خط دی توقیر کیتی گئی اور اس تو بعد بھی غزوہ تبوک دے موقع تے بھی نبی پاک نو خط لکھیا خط لکھدا سی دل وچ اسلام دی محبت رکھدا سی مدینے جانا چاہندا سی اللہ دے نبی دی خدمت کرنا چاہندا سی لیکن پھر بھی کفر تے مریا کیوں لوگ کی کہن گے لوگ کی کہن گے عقیدہ توحید قبول نہ کر سکا صرف ایک بت نے اس کو عقیدہ توحید سے دور رکھا اور اس بت کا نام ہے لوگ کی کہن گے اللہ اللہ میں قربان ایویں لوگ سنت تو دور نے بہت سارے لوگ سنت رسول سے دور ہیں صرف اس لیے لوگ ہی کہیں سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ صلح حدیبیہ دا موقع نبی پاک نے حضرت عثمان نو بھیجیا جاؤ مکے جاؤ صلح دا پیغام لے کے جاؤ نا حضرت عثمان مکے آئے مکے اندر حضرت عثمان دی برادری دے بڑے بندے رہندے نے تے بڑے تکڑے امیر دولت مند بزنس مین تجارت کرن والے لوگ نے انہاں آکھیا سی عثمان نو پناہ دیندے پیاں خبردار کو مکے دا چودھری جناب عثمان دے بارے کو غلط گل آ کے انہاں جناب رسیو کیتا حضرت عثمان نو مکے دیاں سرحداں تو مکے وچ لے کے گئے نا تو انہاں غور نال ویکھیا حضرت عثمان رضی اللہ تعالی دی سلوار ایتھوں پنڈلیاں تک آپ نے گٹے ننگے کیتے ہوئے نے نا تے کہندے نے عثمان اے تے مزدور انج کردے نے جڑے مزدور کام کرن والے ہوندے نے نا او اپنے گٹے انج کر کے ننگے کردے نے آپاں چودھری بندے ہاں آپاں بزنس مین تے راٹھ بندے ہاں تھلے سٹ اپنی چادر اپنا دار باندھ گھٹنیاں تو تھلے کرنا تے حضرت عثمان فرماندے نے ہا کذا یامرنا صاحبنا اے گل سنو میرے نبی نے مینوں ایتھی شلوار کرن دا حکم دتا ہے میں تہاڈیاں گلاں پیچھے لگ کے نبی پاک دی سنت نہیں چھڈ سکدا میں نبی پاک دا طریقہ نہیں چھڈ سکدا میں تانوں چھڈ سکنا وا پر سنت نہیں چھڈ سکدا اور لوگ اج سانوں کی بن گیا ہے اسی کیوں سنتاں چھڈ دے چلے جانے ہاں اسی کیوں نبی پاک دے طریقے چھڈ دے چلے جانے ہاں بڑے بڑے بندے نے یار کیندی کیندی بندہ گل کرے تے کیندی نہ کرے اے روز محشر میرا نام اعمال نہ پوچھ کے اس میں کچھ پردہ نشینوں کے بھی نام آتے ہیں بڑے بڑے موحدان ویکھیا تھوڑے جے تاں جاندے نے رفع الیدین چھٹ جاندا ہے اور تاں جاندے نے داڑھی نکی ہو جاندی اور تاں جاندے نے اصلوں کی اسمیس داڑھی ختم ہی ہو جاندی اور تاں جاندے نے مسئلہ ایسے میں نے دیکھے ہیں جو بڑی بڑی پوسٹوں پہ پہنچ پر اپنے آپ کو چھپاتے ہیں کیا اہل حدیث ہیں ڈر لگدا جان نکل دی سنت تو دور حضرت عثمان نے فرمایا جاؤ میں تمہاری پرواہ نہیں کروں گا میں سنت رسول کی پرواہ کروں گا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دی دعوت پکائی کسے نے جناب شام دے علاقے دے اندر اس دور اندر تے حضرت عثمان گئے بڑا وڈا حضرت عبداللہ بن مسعود گئے بڑا وڈا پہلے سے آپ کھانا کھان بیٹھے نا تے ہتھوں لقمہ تھلے ڈگ گیا حضرت عبداللہ بن مسعود کے ہاتھ سے لقمہ نیچے گرا آپ یوں اٹھانے لگے ساتھ والا بندہ کہنے لگا رہن دو جی کی کہیں گے اور آپ پیچھے ہٹ پڑا ہو
लुकमा चुकिया, फरमाया मैं इन्हां बंदियां दी खातर कमली वाले दी सुन्नत छड़ देवां, इन्हां बंदियां दे पीछे लग के मैं नबी पाक दा तरीका छड़ दा, पिछा हट। अब्दुल्ला बिन मसूद लुकमा उठाएगा, साफ करेगा, बिस्मिल्लाह पढ़ेगा, मुंह में डालेगा, लोगों को बताएगा कि हम मोहम्मद रसूलुल्लाह की सुन्नत को मानने वाले। सैयदना हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु मदीने चले, फलस्तीन पहुंचे, गुलाम नु सवारी ते बिठाया है, आप ओदी मुहार इंज करके फड़िए, गुड़सियां तक शलवार तां कीती हुई है, गारे च लंघे हुए ने, एक हाथ में जुत्ती फड़िए, बैतुल मक़दस दे दरवाजे ते अब्दुल्ला हजरत अबू बैदा बिन जर्राह खड़े ने, ते वेख के रोन लग पे। कहंदे ने अब्द हजरत उमर रज़ी अल्लाह तआला अमीरुल मोमिनीन जी केड़ी हालत बनाई हुई है। फरमाया होया कि जी लोकी तां तुहाडे नां तो डरदे ने, ईसाई डरदे ने, 24 लाख मुरब्बा मील दे तुसीं हुक्मरान हो, ते वेखो ना हालत किवें दी बनाई हुई है। इस हालत विच जाओगे बैतुल मक़दस दे बड़े बड़े पोप पादरी की कहणगे, ते सैयदना हज़रत उमर दियां अखां डुल पईयां। आप फरमांदे ने अबू बैदा वक्त याद करना जदों उमर मक्के दे पत्थरे पत्थरेले पहाड़ां विच ऊंट चराया करदा सी, ते शाम नूं घर आना, मैनूं मेरे बाप ने कहना तैनूं ते ऊंट भी चराण दा वल नहीं आउंदा, असीं बकरियां चराण वाले लोग सां, असीं ऊठां चराण वाले लोग सां, असीं बकरियां चरांदे चरांदे जवान हुंदे सां, ते बकरियां चरांदे चरांदे बुढ़े हो जांदे सां, ते बकरियां चरांदे चरांदे मर जांदे सां। लोकी सानू बद्दू आखिया करदे सन, लोकी साडे कोल आना पसंद नहीं सन करया करदे। अज 24 लाख मुरब्बा मील दे हुक्मरान बने बैठियां। अबू बैदा बिन जर्राह मेरे सिर ते ताज नहीं, मैनू कोई परवाह नहीं, मेरे गल विच बादशाहां वाला लिबास नहीं, मैनू कोई परवाह नहीं, मेरे कोल तखत नहीं, मैनू कोई परवाह नहीं, मैनू इस बात की खुशी है कि मेरे गले विच मुहम्मद रसूलुल्लाह दी गुलामी दा हार पाया होया है। उमर के लिए इससे बढ़कर और कोई सादत, वो सुन्नत नहीं छोड़ते थे, वो नबी पाक का तरीका नहीं छोड़ते थे। क्या कहा था हजरत सिद्दीक ने, आप पढ़े लिखे लोग हैं, मैं आपको क्या क्या बताऊं, मेरा नुक्ता नजर समझिए, मेरा मतमाए नजर समझिए, फोकस कीजिए उस बात पर जिस बात पर मैं आपको झंझोड़ना चाहता हूं। और दिल दुखा पूरे पाकिस्तान में लगे हुए ये बैनर देखकर, हुण कईयां ने भाई नवां साल भी मनाना है, हुण शराबां भी चलानियां ने, कबाब भी चलने ने, नवे साल की खुशी, केड़ा नवां साल। सही कह रहे थे मुझसे पहले मौलाना, कितनी अच्छी बात कर रहे थे, हम यहूद नसारा के पीछे पीछे, वलन तरज़ा अनकल यहूद वलन नसारा हत्ता तत्तबिया मिल्लतहुम, जितनी देर तक तू यहूदी नहीं होना उन्ना राजी नहीं होना, जितनी देर तक तू ईसाई नहीं होना उन्ना राजी नहीं होना। गैर मुसलमों के साथ अच्छा सलूक करो, इन्ना करो भी वो मुसलमान हो जान, इन्ना ना करो भी पाप ही भज के नाल रल गए। साडे बेली इन्ना करते हैं, आप ही जा वड़ते हैं। हजरत अबू बकर सिद्दीक जब लोगों ने ज़कात का इनकार किया था तो क्या कहा था, घोड़े कसो, तलवारें न्याम से बाहर निकालो, निकलो। ते हजरत उमर कहने लगे, अबू बकर अमीरुल मोमिनीन जी, तुसी उन्हां दे खिलाफ तलवार कढ़न लगे हो जेड़े कलमा भी पढ़ते ने, नमाज़ां भी पढ़ते ने, हज भी करते हैं, सिर्फ एक ज़कात नहीं देंदे। अगर तुसी उन्हां ते तलवार चलाओगे तो लोग की कहेंगे। फरमाया, उमर आज लोग ज़कात छोड़ रहे हैं, कल लोग हज छोड़ देंगे, परसों लोग दीन छोड़ देंगे, मैं निकलूंगा इनके खिलाफ। मैं अल्लाह के नबी की एक सुन्नत को भी छोड़ना गवारा नहीं करता, मैं लोगों की मलामत की परवाह नहीं करूंगा। हजे मदीने फौजां बाहर नहीं सी निकलियां कि ज़कात आनी शुरू हो गई सी, और उदों तो लग के अज तक दोबारा किसी ने ज़कात का इनकार करने की जरूरत नहीं की थी। यह तब होगा जब हम अल्लाह के दीन पर पक्के हो जाएं, लोगों की परवाह नहीं करनी, सुन्नत ते अमल करना है इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। लोग कहन मक्खियां चलते ने, कही जान, हम अल्लाह के पैगंबर से नबी पाक की हर सुन्नत पे अमल करेंगे। कहो इंशाअल्लाह। सुन्नते मुस्तफ़ा है ये रफ़उल यदैन, गल मुकन लगी। सुन्नते मुस्तफ़ा है ये रफ़उल यदैन, इस पे उंगली उठाना
बुरी बात है, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली। इस पे उंगली उठाना बुरी बात है, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली। हाँ ये हक है, उमर है दामाद अली। हाँ ये हक है, उमर है दामाद अली। इस हक को छुपाना बुरी बात है, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली। जिनको खुद मुस्तफ़ा ने मुसल्ला दिया, जिसको खुद मुस्तफ़ा ने मुसल्ला दिया, यानी क्या लो, और जिसके पीछे अली ने नमाजें पढ़ी, जिसके पीछे अली ने नमाजें पढ़ी, उसके एहसा बुलाना बुरी बात है, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली। और जो ख़त्म नबूवत, अल्लाह अल्लाह अल्लाह, जो ख़त्म नबूवत को मानते नहीं, हाँ जो मुनकर हैं ख़त्म नबूवत के, जड़े ख़त्म नबूवत नहीं मानते, साड़ियाँ यारियाँ, साड़ियाँ रिश्तेदारियाँ, साढ़े तलक, साड़ियाँ दुकानां कट्ठियां, साड़ियाँ कोठियां कट्ठियां, साड़ा सारा कुछ कट्ठा, कदों तक कट्ठा रहना है, ये मुक जाना है। अल्लाह अल्लाह, हाँ जो ख़त्म नबूवत के कायल नहीं, हाँ जो ख़त्म नबूवत के कायल नहीं, उनके घराना जाना बुरी बात है, उनके घराना जाना बुरी बात है, सुन्नत मुस्तफ़ा है, सुन्नत मुस्तफ़ा है ये हुब्बे अली। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, खाल के कायनात दा कुरान सुनिए। अल्लाह अल्लाह फरमाया, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, सुम्मा जअलनाका अला शरीअतिन मिनल अम्रि फत्तबिअहा वला तत्तबिअ अहवाअल्लज़ीना ला यअलमून इन्नहुम लन युग़्नू अन्का मिनल्लाहि शैअ्अन व इन्नज़्ज़ालिमीना बअदुहुम औलियाउ बअद वल्लाहु वलियुल मुत्तक़ीन। हाय हाय हाय, ये निक्का जा बच्चा है ते दिल नहीं करता भी बच्चे नूं नाराज़ करिए, ते चलो अशार जे तुहाडी इजाजत होवे तो मैं पढ़ देवां, वक्त है कि नहीं है। फिर ये पढ़े तो एक होर बंदे ने मैनू आख्या फिर वही पढ़ने पैणगे, इंज करने अद्धे ये पढ़ते हैं अद्धे वो पढ़ते हैं, ताकि ना मैनू साथी आख्या भी तुसी जी पूरे पाकिस्तान जो पढ़े ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत के मुतलक जोड़े अशार ने इत्थे भी जरूर पढ़िया जो, मैं वो दो वो पढ़ते हैं तो दो पढ़ देने, ताकि वक्त जो ना बाजे मैंने दसिया गया 7:15 जमात 5 मिनटा च आप इंशाअल्लाह पढ़ देने। कोई शब लाजवाब होवे अखियां च ख्वाब होवे, कोई शब लाजवाब होवे अखियां च ख्वाब होवे, ख्वाब दे विच सोना मदनी जनाब होवे, ख्वाब दे विच सोना मदनी जनाब होवे। हुण नबी पाक बंदे दी ख्वाब चा जान ते ख्वाब भला किड्डा को लंबा होना चाहिए, अपना अपना तसव्वुर है, मेरा तसव्वुर ते वे रज रज मुख तक्का कदी भी ना खोला अखां, रज रज मुख तक्का कदी भी ना खोला अखां, मुक जान सामा पर मुकिया न ख्वाब होवे,
کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اور کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے تے ساقی کوثر سونا جگ دا امام ہووے ساقی کوثر سونا جگ دا امام ہووے نبی پاک دے حوض کوثر تو ساریاں پانی پینا پینا کہ نہیں پینا پیالیاں جب پانی لبنا پینا ہے نا میں نہیں پینا میں بلا کیوں نہیں پینا میں پینا ہے پر میں پیالے چ نہیں پینا میں پتا کہ میں پینا گورے گورے ہاتھوں ہے میں تو انج پینا گورے گورے ہاتھ کومل آبد دلاب ہومن گور تانو نال لا لیے سیال کوٹی لاڈے بندے لاڈے لوگ ناراض نہ ہو جاؤ تانو نال ملا لینے مدنی دے خط کومل امتی دے لب ہومن ہن ٹھیک ہے ہن راضی ہو اللہ اللہ گورے پھیرو کم اللہ اللہ میں نے نہ جاندے دینے ہی نہیں آ رہے ہیں اللہ اللہ گورے گورے ہاتھ کومل عبد دل عبد کومل بک یوت لب رکھاں خوشی بے حساب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے نبی پاک دی خواب چ زیارت دی دعا بھی ہو گئی تے حوض کوثر بھی ہو گیا رہت جنت ہی گئی ہے وہ بھی کر لی ہے رب دا فضل ہووے جنتی محل ہووے رب دا فضل ہووے جنتی محل ہووے تے شیشے دیاں بوتلاں چ چھلک دی شراب ہووے وہ کوئی بندے پریشان ہو گئے نے مسیتے شراب دا نا وہ تو مولوی دے منہ چوں ہے اہیں تے پینی ہے پاجی رج رج کے پینی کہ نہیں پینی جنت دی شراب دی گل ہو رہی ہے اتوں دی تے لعنت پانے ہیں جنت والی پینی ہے شراب ہم طہورا اللہ او دی گل کر رہے ہیں میں کی کہہ رہے ہیں رب دا فضل ہووے جنتی مغل ہووے شیشے یہ شیشے کا لفظ میں نے حدیث سے لیا قرآن سے بھی ہے جنت وچ جنتیاں نو سونے دے برتن بھی لبنے نے چاندی دے برتن بھی لبنے نے تے باریک شیشے دے برتن بھی لبنے ہم اللہ کے فضل سے جب قلم اٹھاتے ہیں تو اپنے قلم کو قرآن و سنت کا پابند رکھ کے چلاتے ہیں اے نہیں شعر لکھ دیتا پڑھ دیتا نہ عقیدہ ویکھیا نہ منہج ویکھیا بس پڑھ دیتا بندے اٹھ اٹھ وجن لگ پے تے نعرے وجن لگ پے ٹھیک پتہ نہیں ہے سانو کی بیماری پہ گئی ہم چاہتے ہیں بس اے ہونا چاہیے اے ویکھنا ہی نہیں بھی منہج بھی ہے کہ نہیں ہم اللہ کے فضل سے اپنے قلم کو پابند رکھتے ہیں رب دا فضل ہووے جنتی مغل ہووے شیشے دیاں بوتلاں چ جنتی شراب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتیں گھروں میں اسپتالوں میں اندرون ملک بیرون ملک جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضوں کے قرضے دور فرما پریشانوں کی پریشانیاں دور فرما دکھی دلوں کے دکھ دور فرما یا اللہ اس مسجد کو اس کے خطیب کو امام کو معاونین کو منتظمین کو بانیان کو
ہمارے آج کے میزبان کو اللہ سب کو برکت عطا فرما۔ یا اللہ رحمت کی بارش کا نزول فرما، اللہ ایسی بارش نازل فرما جو تیرے بندوں کے لیے نفع بخش ہو۔ اللہ رحمت کی بارش نازل فرما۔ اللہم اسق عبادک و بہائمک وانشر رحمتک وحی بلدک المیت، اللہ رحمت کی بارش نازل فرما۔ یا اللہ وطن عزیز کو دہشت گردی سے محفوظ فرما، وطن عزیز کی سرحدوں پہ کھڑے ہونے والے فوجی جوانوں کے قدموں کو مضبوط فرما، فلسطین اور غزہ کے مظلوم مسلمانوں کی مدد فرما۔ میرے مولا کریم جو سنایا عمل کی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہو اپنی رحمت سے درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔